پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی دہشت گرد فوجیاں سن انسانی حقوق کو پیراں تلے من دیاں انسانی حقوق تے عالمی چارٹر دی دجیاں اڑا کے رکھ دتیاں ہیں۔ انسانی حقوق کی سنگین پامالیاں وچ ملوث بھارتی فوجی انہاں کو حاصل اختیارات تھے لطف اندوز ہو رہے ہیں۔ کالے قوانین، افسپا، پبلک سیفٹی ایکٹ اور UAPA جیسے قوانین کے تحت بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر کے اندر انسانی حقوق کی خلاف ورزیاں کر رہے ہیں۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق تے ہر اصول دی کھلم کھلی خلاف ورزی کر رہی ہے۔ بھارتی فوجی جدوجہد آزادی وچ مصروف کشمیری عوام وچ خوف اور دہشت دا ماحول پیدا کرنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ ہر دیہڑے دی بنیاد دے اوتے وحشیانہ کاروائیاں کر رہے ہیں، کیونکہ بھارتی فوجیوں کو استثناء حاصل ہے اور اسے استثناء دی وجہ تے ادھر انسانی حقوق کی منظم طریقے تے خلاف ورزیاں دا ہر دیہڑے لوگ نشانہ بن رہے ہیں۔ انسانی حقوق کی کافی ساری تنظیمیں سن کشمیری کارکن خرم پرویز دی فوری اور غیر مشروط رہائی دا مطالبہ کیتا ہے۔ خرم پرویز دی گرفتاری مقبوضہ جموں کشمیر وچ سخت انسانی حقوق دے دستاویزی کم دی وجہ تے انتقامی کاروائی ہے۔ آرٹیکل 370 دی منسوخی سن مقبوضہ جموں کشمیر وچ ریاستی جبر کو اور زیادہ بڑھا دیتا ہے۔ خرم پرویز جیسے انسانی حقوق کے محافظاں کو غیر قانونی طور دے اوتے نشانہ بنانے دی پالیسی بھارتی حکومت دی بدنیتی ظاہر کر دی ہے۔ خرم پرویز دی نظر بندی جموں کشمیر وچ انسانی حقوق کے محافظاں دے خلاف بھارت دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزی ہے۔ خرم پرویز کو بھارت دی NIA سن 22 نومبر کو سری نگر تھے سخت قانون UAPA دے تحت گرفتار کر کے جیل دے اندر بند رکھیا ہوا ہے۔ خرم پرویز مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزیاں کو اجاگر کرنے وچ سب دے نمایاں سے جس تنظیم دے واسطے خرم پرویز کام کر رہا سا اس سن بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزیاں دے بارے وچ کئی قابل مذمت رپورٹاں بھی شائع کیتیاں ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی جبر دے خلاف آواز چاہنا جرم بن کے رہ گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کارکناں دی گرفتاریاں بھارت دی ریاستی دہشت گردی دا باندھا ثبوت ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر انسانی حقوق کارکنوں کو نشانہ بنانا مودی حکومت کی پالیسی دا حصہ ہے، لہذا بھارتی حکومت کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی تنظیماں اور کارکنوں دے خلاف لگاتار کریک ڈاؤن دے بارے وچ پوچھا جانا چاہیے۔